اچانک محمد الفیہ نو پتہ لگا ہے جو میری بہناں اجڑ کے وال نہیں ہے تونے جو بیمار ہے یا زیادہ سارا گن کے اٹھا ہے رتا بارہ بیبیاں دھوپتے روندیاں بیٹھیاں آؤ کہ آلیہ بہن دے گل جوئی پا گیا دے آلیہ بہن نہ پوچھتا جو اکبر نو پرچھی کیویں لگی ہے نہ پوچھتا جو قاسم دی لاش تے گھوڑے کیویں بھجدے رہے نہ پوچھتا جو غازی دے بازو کلم کیویں تھے نہ پوچھتا جو بھرا کیویں گڈئی ایک گل دا جواب دے سار دے وال چٹے کتھاں تھے نہیں بھرا دے گل جوئی پا کے جے کیا دساواں جو شراب دے دربار دے جو شراب دے دربار دے جو جنویرن پیش تے اگو طاقت یزید دے کئی گن او تیری بہن کھلوتے رہے بھائی رومنڈ کربلا بن گئی رومنڈ الحمدللہ علی دیا دیا تیرے درازی ہوئے محمد الفیہ بھین دا سر جم گیا دے آلیہ بھینے دا ساک تو دکھا مندر ہور کے رہ دیکھیں گے پھر آدھے گلج بھائی باگے جے کیا دے ساما میرے سامنے قاتل کے بیدا میرے سامنے قاتل کے بیدا میرے دیکھ کے والے وال حسد میرے تے پھیرا سر کھل انو تمی پتھرا دا وسیدہ کھڑ بھائی اجازت ہے برداشت کرو تاکلہ وین پڑا جنہیں چھوٹیاں دھیاں لے بیٹھے ہو سیدادہ اجازت ہے میں وین پڑا غازی دی قسم اسلح کیا لے آوت محمد الفیہ ادھا ہے لتا سجاد رات کڑا روندہ سجاد گلج بھائی باکر سجاد